مدینے والی فاطمہ نو کیویں جان گئی مائی کہن لگی نہیں دی کی دسا جدوں میں جوان سا مدینے بسدی رہی نبی دی بیٹی زارا دے گھر نوکری کردی رہی سیدہ زارا دے پھردن توندی رہی ایک دن نبی دی بیٹی میرے قریب ہے کہ پوچھا بی بی کتھے دے رہن والی ہیں میں آکھیا سیدہ میں کوفے دی رہن والی ہوں نبی دی بیٹی سیدہ زارے کی دار رو پئی میں پوچھا سیدہ رو دیا کیوں فرما دیا مائی تیرے سمجھ جیون والیاں گلوں نہیں تے سیدہ فرما دیا جے کوفے دے رہن والی ہیں تے مائی ایک ویلا آیا وے تیرے کوفے دیاں گلیاں چوں ایک پردیسیاں دا قافلہ گزرے گا انہاں پردیسیاں تے قیدیاں نو پانی پلا دیویں انہاں نو کھانا کھلا دیویں درد کیتی سیدہ تسی کیوں فرما دیاں مائی تینوں ویلا دس دیویں گا سیدہ زینب روئی جا رہی ہوں تے مائی کہنے لگی سیدہ آج میرے کول روٹی تے کوئی نہیں سکی روٹی دے ٹکر لے آئی ہوں سیدہ زینب فرما دیاں نے اس ویلے دی کوئی ہور گل سناؤ دے کہن لگی ایک دن میں نبی دی بیٹی دے کول بیٹھی ساؤ تے سیدہ نے فرمایا او میٹی دے بیٹی زینب نو لوریاں دے دے میں نکی جی زینب نو لوریاں دیندی رہی ہوں سیدہ زینب چیخ مار کے فرما دیاں نے اماں میرے چوہاں میں فاطمہ دیاں خوشبوئیں نہیں ہوندیاں میں نبی دی ہوئی بیٹی زینب مائی دی چیخ نکل گئی قدم پڑھ کے کہنے لگی ربا کڑے دن وقائنی کنہ سیدہ دن نام لوگ بازار چنی سر لیں دے یہ ظالم نبی دیاں انہا بیٹیاں نو بازاراں چلے آئے نے کہنے لگی سیدہ میں کوفے دے رہن والی ہوں پر میرا قصور کوئی نہیں نبی دے دیئے میرے لی دعا کری جاؤ سیدہ زینب نے جولی پھیلا لی عرض کی تھی ربا انہیں پردیساں جسانوں اپنا پرونا بنایا ہے قیامت نو انہوں ساڑھا پرونا سمجھ کے معاف کر دیں اس مائی نے چیخ ہماری انہی روح آپ دے قدمہ کی پرواز کر گئی اے ملک جنہ تھی شرما کریں دے اے رب کریں پڑے آیاں قیدی بن کے شام نہ چلیاں اویاں جائیاں اللہ یحییٰ نام دا یہودی اپنے چھت تے بیٹھ کے نا تورات دی تلاوت پیا کرے اپنی برادری دا نمبردار سا اچانک خود کرنا چنا قرآن پڑھن دی آواز آئی میں قرآن پڑھا تو انہوں لطف آوے کو قاری قرآن پڑھے لطف آوے عالم قرآن پڑھے لطف آوے تے اساں تے کسے حافظ قاری عالم کو پڑھے آئے وہ کڈا کو سونا پڑھدا ہوئے گا جنہیں اس امی کو پڑھے جڑی امی نے محمد تو پڑھے جد حسین قرآن پڑھے انہیں ایک گری دیکھا ایڈی پٹھی آواز نہ کون قرآن پڑھتا انہیں دیکھا کہ ایک سر جا رہے خودی چھت دے برابر انہیں سوچا ایڈا لمبا قد کی دے کہ چھت دے برابر تے قرآن پڑھ رہے انہیں دوڑ کے آکے زمین وال دیکھا تے او دے قدمہ تھلی زمین نکل گئی کہ سر دے ہے نہیں تے وجود کوئی نہیں اور لب ہل دینے تے قرآن دی آواز آ رہی امام حسین دے لباں جو سائے دی آواز آ رہی وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ آیت امام حسین دے لباں تے اس ویلے وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ وہ دوڑ کے امام زین العابدین دے قدم پھڑ کے تے کیا لگا ایک کون ہے جڑا نیزے تے قرآن پہ پڑھ دے رو کے فرما دے کدے مدینے والا ہوندا سی تے قیامت تک کربلا والا حسین پڑھ گیا انہیں قدم پھڑ کے آکھیا تسی او سید ہو جڑے مدینے والے علی دے پتر ہو فرمایا ہاں وہ تڑپ گیا امام زین العابدین دے قدم پھڑ کے کہندا تینوں اپنے بابے دا واسطے مینوں اپنے نانے دا کلمہ پڑھا فرمایا کیوں ہویا کی کہنے لگا تسی تے نیزیاں تے بھی قرآن پڑھتے ہو تے تہاڈا نانا سچا نبی ہے نا انہیں کلمہ پڑھیا تے اپنی ساری برادری اکٹھی کر کے کہنے لگا آ جڑا نیزے تے قرآن پہ پڑھ دینا میرے برادری تے نوجوانوں اے میرا مرشد ہے تے میں انہاں دا مرید ہاں آ جڑے یزیدی نے نا میرے مرشد تے کیتا ظلم تے اے
ساڑے شہر دی گلی چپے گزر دینے ظلم کر کے ساڑے مرشد تے اسی بدلہ نہ لے لیں ساری برادری تلوارہ لکے شہر سارا امڑ آیا کچھ یزیدی قتل ہو گئے کچھ دوڑ گئے امام حسین دا سر اقدس بھی نال لے کے تھر تھلی مچ گئی پورے بازار وہ یا نام دے یہودی نے جاندہ جاندہ وہ جڑا نو مسلم سی نا ان ایک یزیدی تلوار مار کے زخمی کر گیا انہیں قدمہ چا امام زین العابدین دے سر رکھیا ہاتھ جوڑ کے کہنے لگا سونے میں ٹر چلے بھائی جدو قیامت دا دن آوے تے اپنے نانے کے میری سفارش کرے آجے میں اب ایک لو مرشدو تو آڑے قدمہ دے جان دے کے چلے آجے نوجوانوں سے یحییٰ نے چیخ ماری میرا ایمان کہندہ روح بھی جاندیا کہندی ہوئے گی لے سجنا اساں توڑ نبائی تے جان تیرے نام لائی جے تو راضی ہو جاویں تے مل گئی کل خدا میٹی لمبی تقریر تے دیکھ کی تھی تے جی میں سنا دیں لے سجنا اساں توڑ نبائی کہ جان تیرے نام لائی جے تو راضی ہو جاویں تے مل گئی کل خدائی یزید نے پتہ چلیا تو انہیں آکھا انہیں شہران چو نہ گزرے جنگلان چو گزرو ایک تے سفر لمبا ہوئے نبی دیاں دھیانوں اور تکلیف ہو جنگل چو گزرے جنگل چو رات نو قیام کی تا سنو گا ابو الخنوق ایک یزیدی فوجی سی وہ دی ڈیوٹی لگائی کہ آج رات تو امام حسین دا سر دا پیرا دینا کہ انہوں کوئی لے نہ جاوے مت یزید کو کدھر جا کے وہ انعام لے لوے ابو الخنوق کہندا کہ سارے یزیدی جنگل چ سو گئے تے کہندا میں ایک گرجا دیکھیا عیسائیاں دا گرجا تو دی دیوار نال اس طرح کر کے نیزہ لگا کے نا تے دیوار نال ٹیک لگا کے بیٹھا تے سو گیا تے خواب وچ کی ویکھدا کہ ایک فرشتہ آ رہا تے فرشتہ کہہ رہا ہٹ جاؤ نبی پاک آ رہے کہندا میں خواب وچ دیکھیا عجیب طرح درش نوری مخلوق تے آوازاں دے رہی ہٹ جاؤ نبی پاک آ رہے نبی کہندا میں ویکھیا نبی پاک آ رہے سواری تے دوڑ کے تے ابو الخنوق کہندا میں خواب وچ نبی پاک دے قدماں تے ڈگ پیا تے عرض کیتی یا رسول اللہ میں بھی تہاڈا امتی ہاں جی میں بھی تہاڈا غلام ہاں ایک فرشتے زور نہ تھپڑ ماریا منہ تے آکھیا ہے تو یزیدی دعوے نبی دا امتی ہوندے کرنا جدو تھپڑ لگیا نا تے ابو الخنوق نے کہندا میری اکھ کھلی تے او جتھے تھپڑ لگے سارا چہرہ کالا ہو گیا چل گیا اکھ کھلی تے ویکھیا کہ اس گرجے دا پادری سامنے کھڑے تھے انہاں امام حسین وال ویکھی جا رہے تھے امام حسین قرآن پہ پڑھنا ابو الخنوق نے کہنے لگا کون ہے کہنے لگا جا ایک معذلہ باغی ہے حکومت دا باغی جنگ کر کے آئے ہیں تو دا سر لے کے دربار یزید چلے ہوں اور پادری ایک باری ابو الخنوق دے کالے چہرے والے ایک باری حسین دے نوری چہرے والے ویکھ کے کہنے لگا لعنتی لعنت تیرے چہرے تے وسدی ہے نور او دے چہرے تے وسدا ہے تے باغی انہوں پیا کہنا جنوں تو باغی پیا کہنا مینوں تے مسجد نبی دا کو نمازی پیا لگدا ہے مینوں تے مسجد نبی دا کو نمازی پیا لگدا ہے سچی دس کون کیا لگا کسی نو دسی نہ ساڈے نبی دا پتر حسین اس پادری آکھیا لعنت تیرے تے کیا لگا حضرت عیسیٰ علیہ السلام دے گدے دے پیر دا کھورے گدا نہیں گدے دے پیر دا کھور جدے تے حضرت عیسیٰ سواری کرتے تھے تے کہندا اسی ہر سال اس گدے دے پیر دے کھور دی زیارت کرنے جا رہے ہیں اسی تے اپنے نبی دے گدے دے پیر دے کھور دا ادب کرنے تو اپنے نبی دے دوترے دا ادب نہیں کیتا کہنے لگا 10 کنے پیسے لینے نہیں آج دی رات حسین دا سر مینوں دے دے انہیں آکھیا پیسے والی تے سارا کچھ کیتا 80,000 درہم جو سودا ہو گیا ابو الخنوق نے امام حسین دا سر اقدس دیتا اس پادری نے جا کے سر اقدس دی زلفاں دھویاں کربلا دی ریت صاف کی خون مبارک صاف کیتا امام حسین دا سر تھال چ رکھیا ساری رات امام حسین قرآن پڑھ دے رہے تھے وہ ساری برادری سامنے بیٹھ کے سن دی صبح ابو الخنوق نے دروازہ کھڑکا گرجے دا کندہ سودا ختم ہو گیا پیسے بھی دیو تے سر بھی دیو انہاں 80,000 درہم دیتے نال امام حسین دا سر دیتا تے نہ بولے او پادری نبی پاک دا کلمہ پہ پڑھے انہیں آکھیا تو کلمہ کیوں پڑھنا ہے کہندہ لانتیا تو تے کسی کو سن کے پڑھے آوے گا میں نو راتی حسین دا نانا آپ پڑھا کے گیا ہے کہنے لگا بیخ لو تو سا کلمہ پڑھ کے سر اتار لیا اسا لتھا سر بے کے کلمہ پڑھ لیا میں کتاب پڑھیا جدو یزید 80,000 درہم تقسیم کرنے لگے نا کہ وہ سارے درہم ٹھیکریاں بڑھ نہ دین رہا تے نہ دنیا رہا
اگلا جنگل آیا اگلی گل میں جلدی جلدی اس واسطے ہوں سنا رہے ہیں وقت بڑا ہو گیا یزید ایک فوجی سے نام سی خولی ابن سعد نے کہنے لگا کہ اے قریب جنگل تے میرا گاؤں ہے تے میرا گھر ہے تے میں اپنے بچیاں نوں ملاواں تے جو حسین دا سر مینوں دے دے اپنے گھر لے جاواں حفاظت بھی ہو جائے گی لے کے گیا ادھی رات ویلے پہنچیا بچے ستے بیوی ستی انہیں تندور دا ڈھکن اٹھایا تے امام حسین دا سر اقدس تندور چ رکھ جا کے لانتی لیٹ گیا بیوی بڑی عبادت گزار سی اٹھی تہجد دی نماز پڑھ تو نے ویکھیا تندور چ اگ دے شعلے پہ نکل دے اس بی بی نو خیال آیا میں تے تندور بجھا کے ستی انہیں دوڑ کے آ کے جدو ڈھکن اٹھا کے ویکھیا تے اے اگ نہیں حسین دے متھے تے نور دیاں لاٹاں پیاں نکل گیا نے اس بی بی نے ویکھیا تندور وچ ایک عجیب دنیا آباد ہے انہیں ویکھیا حضرت سیدہ فاطمہ الزہرا امام حسین دے سر کول بیٹھ کے پیاں روٹیاں نے اما خدیجہ الکبریٰ حسین دی نانی پیاں روٹیاں حضرت بی بی حاجرہ رو رہی ہیں عجیب دنیا اس تندور کے اندر آباد ہے وہ دوڑ کے کمرے چ گئی تے ویکھیا شوہر ستا منہ تے زور تھپڑ مار کے تے کہندی ہے وے لانتیا کتھوں آیا کہنے لگا میں بڑے دنوں دا تھکیا سفر تو آیا جنگ کر کے باغیاں نال مازل آیا تے مینوں سوواں دے کہنے لگی لانتیا کنہاں نوں باغی پیا کرنا او ویکھ ساڈے گھر محمد دی فاطمہ روندی آئی او ویکھ اما خدیجہ پیاں روندیاں او ویکھ بی بی حاجرہ رو رہی ہیں کہنے لگی او ویکھ حسین دی نانی ساڈے گھر روندی آئی کہنے لگا تو حسین نو کیویں جانی کہنے لگی لانتیا یاد کر پچھلے سال میں حج کرن مکے گئی سا کہندی میں حجر اسود دا بوسہ لین گئی تے رش بڑا تے میں پیچھے ہو گئی تے میں ویکھیا کہ اچانک ایک نوری چہرے والا کعبے چ آیا تے لوگ حجر اسود چھڑ کے اودے قدم چومن لگ پے تے میں پوچھیا لوگو آ کون ہے لوگ آکھیا بی بی تینوں نہیں پتہ میں کہیا نہیں پتہ کہنے لگے اے او حسین ہے جڑا نبی دے موڈیاں تے کھیڑدا رہیا ہے حجر اسود نوں تے نبی نے 2-4 واری چومیا اینوں نبی نے 8 سال چومیا ہے او بی بی کہنے لگی جا وے لانتیا میں قیامت دوزخ چ نہیں جانا تیرا میرا کوئی رشتہ نہیں خولی بی بی دے پیچھے دوڑیا کہنے لگا کتھے چلی اپنے بچیاں دا خیال کر مڑ کے کہنے لگی تو نبی دے بچیاں دا خیال نہیں کیتا میں تیرے بچیاں دا کی خیال کراں اس عورت نے چھڑیا اپنا خامن تے بچے تے گھر جا کے جنگل وچ کدھر تسبیح پکڑی تے حسین دے نام دیاں تسبیحاں پڑھ کے انہیں زندگی گزار دیتی میری ملت دے نوجوانوں وہ سویرے خولی آ کے سر دیتا امام حسین دا تے ابن سعد نو کہنے لگا میرا دین بھی گیا تے میری دنیا بھی گئی نوجوانوں جب امام حسین دا سر اقدس یزید دے دربار چ پہنچیا نا تے یزید دے ہاتھ وچ اس ویلے چھڑی سی انہیں چھڑی امام حسین دے لباں تے زور نال ماری ایک حضور دے صحابی بیٹھے تڑپ کے فرما دے لانتیا نہ مارے نہ ہونٹن میں نبی نو چوم دیاں ویکھے یزید کہنے لگا تو نبی دا صحابی نہ ہوں تو میں تیرے ٹکڑے کر دے فرمایا صحابی دا ادب کرنا تو دا کر دے نہیں جڑا محمد دے موڈے تے کھیڑ کے جواب دے امام زین العابدین نو بیڑیاں پا کے پیش کیتا گیا تے یزید ڈھول بجا کے کہنے لگا او ویکھ تیرا ابا ہار گیا میں جت گیا میرے ڈھول پہ بج دے آ ویکھ میرا تخت تیرے باپ دا سر تھا لے امام زین العابدین چپ کر کے کھڑے اذان دی آواز دمشق دی جامع مسجد جو اشہد ان محمد رسول اللہ دی آواز آئی بیڑیاں چھڑکا کے فرماتے نے اذان دینے والے آ تینوں اب محمد دی قسم ایتھے چپ کر جا وہ چپ کیتا تے آپ یزید ول ویکھ کے فرماتے نے اے اذان ہے تیرے نانے دا نام کہ میرے نانے دا نام یزید تو گل نہ بنی کہنے لگا نانا تے تہاڈا یہ فرمایا پھر تو ہار گیا تے حسین جت گیا کہندا او کیویں فرمایا میرا باپ تو تیرے تخت واسطے لڑیا فرمایا جڑا نبی دے موڈے تے بیٹھ جو نے تیرے تخت تے بیٹھ کے کی کرنا فرمایا میرا تے پاپا کسے پتھر نوں ٹھوکر مارے تخت بنا دے وے تے یزید کہندا پھر لڑیا کیوں فرمایا تو چاہدا سا ساڈے نانے دی اذان بند ہو جائے مسجد بند ہو جائے اسلام بند ہو جائے قرآن بند ہو جائے فرمایا حسین چاہدا سی نانے دی اذان ہوندی رہے فرمایا تیرے ڈھول تے شام ویلے بند ہو جانے تے تخت کل مٹ جانا ساڈے نانے دی اذان اج بھی ہو رہی ہے ساڈے نانے دی اذان کل بھی ہونی ہے تے ساڈے نانے دی اذان قیامت تک ہوندی رہے گی تے جب تک مسجد دے مینار چوں اشہد ان محمد رسول اللہ کی آواز آؤندی رہے گی ہاریا ہی رہے گا تے حسین جتے آئی ہار دے اونے جنہ دا نسب العین ہار جائے تے جت دے اونے جنہ دا نسب العین جت دے یزید چاہتا سی اذان بند ہو جائے حسین چاہتا سی اذان ہوندی رہے یزید مٹ گیا اذان اج بھی اذان جڑی ہونی ہے نا فجر دی اس اذان نے دسنا ہے یہ اذان دس رہی کہ آ جڑی اذان ہے نا یہ صرف خدا دی نماز دا بلاوا ہی نہیں یہ حسین دی فتح دا نکارہ بھی ہے یزید نکارے بند ہو گئے آبے حسین دے نانے دے نکارے پہ بج دے حسین نے دسیا کہ یزید ہار گیا حسین جت گیا نوجوانوں قافلہ لٹیا جدو مدینے آیا ہائے ہائے اس ویلے مدینے قیامت جب بی بی آ کے سیدہ زینب نے پوچھ دیا سن امام حسین کتنے
سیدہ زینب فرما دیا ٹھہر جو پہلے نانے نو تے سنا لوا آکے نانے دی قبر تے سید زینب تے زین العابدین لیٹ گئے سارا واقعہ کربلا سنایا او میں سنایا تے ہاتھ روتا رہے تے جدو امام زین العابدین سنایا انہاں اکھی کربلا دا مقبہ پر آؤ میں تانوں آخر تے کربلا والے دا آخری پیغام سنا کے جاؤں امام زین العابدین دے ہوتے مدینے کو بھی دور آیا جدو خلیفہ عبد الملک بن مروان اس ظالم نے امام زین العابدین ایک بار پھر کر دی آپ جیل چ گئے نا تے ہتھ کڑیاں تے پیراں چ بیڑیاں آپ دا شاگرد امام زبری آپ دے نال قید سی تے رات نو نا جیل دے کمرے چ بیٹھ کے کہندا حضور تسی سید تے میں غلام تے بیڑیاں تانوں اب بیڑیاں مینوں پہنا میں غلام ہاں تسی آقا ہو امام زین العابدین نے انج کر کے بیڑیاں وال ویکھیا تے بیڑیاں ٹوٹ کے زمین تے ڈگ پئیاں تے زہری ہاتھ جوڑ کے کہندا سونیا ایتھے تے اکھ دے اشارے نال توڑ دتی اوتھے کربلا چ بیڑیاں پا کے ٹرے سو کوفے گئے تے کوفے تے ٹرے تے ملک شام یزید دی جیل تے قید خانیاں تک کوڑیاں تے کھاندے تے او بیڑیاں چ ٹر گئے سن امام زین العابدین نے فرمایا زہری ایتھے تیری میری گل ہو رہی ہے اوتھے او دی میری گل ہو رہی ہے امام علی مقام نے امام زین العابدین مدینہ دے باہر کلی پالے میں او گھر ویکھ کے آیا مدینہ شریف اج بھی موجود ہے دنے بھی روندے سن تے رات بھی روندے ایک دن دروازہ کھڑکیا فرمایا کون بارو آواز دی حضور مینوں فلان چیز چاہیے فرمایا آ کے لے جا او لے کے ٹریا نا گٹھڑی بنا کے جدوں دروازے چ جا کے مڑ کے کہندا زین العابدین مینوں پہچانیا کون آ فرمایا جدوں پہلی بار میرے دروازے تے آیا سا میں اودوں بھی تینوں پہچانیا سی کہندا میں کون آ فرمایا جدوں کربلا چ میرے ابو حسین دی لاش تے گھوڑے پہ دوڑ دے سن نا ایک گھوڑے تے تو بیٹھا سا تو یزید دا فوجی ہے میرے بابا دا قاتل ہے کہنے لگا تینوں پتہ ہے میں تیرے بابا دا قاتل ہاں پر میں تے تیرے بوئے جدوں سوالی بن کے تو مینوں خالی کدے بھیجیا ہی نہیں سنو کربلا والے دا پیغام فرمایا آج تے تواڈے تے ساڈے چ فرق ہے فرمایا مدینے تو ساڈا پرونا ہے کربلا چ اسی تیرے پرونے سا اپنے بڑیاں تو جو تو سکھیا تو کیتا سی اپنے بڑیاں تو جو میں سکھیا میں کری جاؤں آج کربلا والے دا پیغام